آئیے برادران گرامی قدر آج لوگ کہندے نے کیا نبی دے صحابہ نے میلاد منایا یا نہیں منایا؟ میں دسنا چاہنا حضور دے صحابہ نے بھی میلاد منایا۔ میلاد دا کے مطلب ہوندہ ہے سرکار دی آمد دے تذکرے کرنا، حضور دی آمد تے اللہ دا شکر ادا کرنا، اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر اس گل دا اظہار کرنا، مولا تیرا سونا محمد نہ ہوندہ تے ساڑی کوئی اوقات نہیں سی ہونی، یا اللہ اگر تیرا آمینہ دا لال نہ ہوندہ اسی تے جہالت دے اندھیرے اندر بھٹک رہے ہوندے، مولا اگر تو اپنا یار نہ دیندہ اسی انسانی وقار تو تھلے رہ جاویا۔ حضور دی آمد دے ذکر کرنا، سرکار دی آمد تے خوشی دا اظہار کرنا، اس سے دا نام میلاد مبارک ہے۔ آئیے برادران گرامی قدر حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ حدیث پاک دے راوی نے روایت کر دینے کہ مسجد نبی دے اندر اسی چند صحابہ کرام بیٹھے ہوئے سا، بے کہ اسی حضور دی آمد دا ذکر پہ کر دے سا۔ مسجد نبی دے اندر صحابہ کرام دا حلقہ لگا پہ آئے، او دعا منہ دے نال تشریف لے کے آئے نے، نبیان دے تاجدار نے اپنے صحابہ کو پوچھیا اے میرے صحابہ کے کر دے پے ہو؟ اور مسجد نبی دا ماحول ہے، عام لوگ کہندے نے جی مسجد نبی دے اندر نمازاں پڑھن دا بڑا ثواب ہے، میں آکھیا بالکل ثواب ہے۔ مسجد نبوی او شانہ والی مسجد ہے، او عزتاں والی مسجد ہے، جس دے اندر ایک نماز پڑھی ہے تے اللہ 50,000 نمازاں دا ثواب عطا کر دیندا ہے۔ کتنی نمازاں؟ 50,000 نمازاں دا ثواب۔ ایک گل بھی حدیث پاک اندر موجود ہے، لیکن صحابہ کرام نو بھی انہاں فضیلتاں دا بڑا پتہ ہے کہ مسجد نبی اندر نمازاں پڑھن دے نال اتنا زیادہ ثواب ملدا۔ جڑی حدیث پاک میں تانوں دسنا چاہنا او تے ول توجہ کرنا۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حدیث پاک روایت کیتی ہے، اسی صحابہ جدوں بیٹھے ہوئے ساں میرے آقا تشریف لے کے آئے نے، سرکار نے پوچھیا اے میرے صحابہ کے کر دے پے ہو؟ کیڑیاں گلاں پہ کر دے ہو؟ صحابہ اکرام نے عرض کیتا سونیا اسی رب دا شکر ادا پہ کر دیا جس نے سانو آمینہ دا لال عطا کیتا ہے، سن عزتاں دے تاج عطا فرما چھڑے نے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدر، سرکار کی آمد، منٹھار کی آمد، مکے کی آمد، مدنی کی آمد، میٹھا مدینہ۔ اچھا حضور نے پوچھیا میرے صحابہ کے پہ کر دے ہو؟ صحابہ اکرام نے عرض کیتا نحمد اللہ، اسی اللہ دا شکر ادا پہ کر دے ہیں۔ کیڑی گل تے مننا علینا بیکا، جیڑا رب نے ساڑے تے دین کیتا ہے اپنا یار آمینہ دا لال عطا فرما چھڑے آئے۔ دیکھو سرکار نے جدو یہ سنیا تو کیا میرے آقا خوش نہیں ہوئے ہونگے؟ حضور خوش ہو گئے۔ اگلی گل ذرا توجہ نہ سننا، سرکار نے صحابہ کو پوچھیا کیا تسا اس گل تے قسم چاہ سکتے ہو کہ تسی یہی بے کر دے ہو؟ اور مسجد نبی ہوئے اللہ دا نبی پوچھن والا تے سوال دا جواب دینے والے حضور دے صحابہ ہون، کیا جھوٹ دی کوئی گنجائش ہو سکتی ہے؟ کوئی گنجائش نہیں۔ حضور پک کر کے دوہرا کے پوچھیا کیا تسی اس گل تے قسم چاہ سکتے ہو، حلف دے سکتے ہو؟ صحابہ نے آکھیا سونیا قسم چاہ سکتے ہیں، اسی دنیا داری دی گل نہ سے پہ کر دے، اسی ہوئے پہ آتے اسے کہ یا اللہ تیرا بڑا کرم ہے جس نبی دا امتی بنن واسطے رب دے نبی تو آمہ منگ دے رہنے او آمینہ دا لال سان عطا فرما دیتا ہے۔ آئیے برادران گرامی قدر میرے آقا کریم نے جدوں صحابہ کرام دا اے جواب سنیا، ہن سرکار میرے آقا کریم اپنے صحابہ نہ خوش ہو گئے نے۔ کملی والے نے مسکرا کے فرمایا اے میرے صحابہ میں دوڑے کو قسم کسے بے اعتباری دی وجہ تو نہیں چوائی، میں دوڑے کو دوڑی گل تے یقین پہلی باری کرنے آئے، لیکن میں دوڑے خوشخبری دینا چاہنا ہوں تسا مسجد نبوی اندر بے کے میری آمد دے تذکرے پہ کر دے ہو، میرے میلاد دیاں گلاں پہ کر دے ہو، رب ذوالجلال اپنے فرشتیاں دی محفل اندر بہ کے دوڑے تے رحمتہ نازل کردہ پیا۔
اللہ کریم تہاڈے تے فخر کردا پیا ہے فخر اودے تے کیتا جاندا ہے جدا کم پسند ہوے جدا کم چنگا لگے اج تہاڈا میرا بچہ ہوے کلاس اندر اچھے نمبر لے کے پاس ہو جاوے ماں پیو فخر کردے نے نیک بن جاوے ماں پیو فخر کردے نے بریاں تے فخر کدی نہیں کسے کیتا بھڑیاں تے فخر کدی نہیں کوئی کردا شرمندگی دا اظہار کیتا جاندا ہے صحابہ کہندے نے سونیا اسی رب دا شکر ادا پہ کر دیا کہ آمینہ دے لال دا میلاد ہویا اسی جہالت دے اندھیریاں چو باہر نکل کے عزت والے بن گیا میرے آقا نے فرمایا جڑا اس گل تے رب دا شکر ادا کرنے والا ہے رب اس بندے نو پسند کرنے والا ہے